مولوی فضل الرحمان ہوراں دا دھرنا پوری آب و تاب نال جاری اے۔ مولوی ہوریں حکومت اتے اینے تتے نیں کہ پوری دی پوری عمران حکومت نوں دھرنے توں بچ کے نکلن دا راہ نہیں لبھ رہیا۔ تے نال ہی حالات اجیہے وی نیں کہ مولوی ہوراں نوں آپ وی کوئی راہ نہیں لبھدا پیا کہ مڑ کے جانا کدھروں دی اے۔ اک پاسے تاں وڈے مولوی ہوریں روز خطاب کردیاں کوئی نواں شوشہ چھڈ دیندے نیں تے دوجے بنے دھرنا دین والے نکے موٹے ہر سائز دے مولوی انقلاب لیاؤن لئی روز کوئی نویں سائنس لڑاؤندے نیں۔ کوئی الٹ بازیاں لا کے ٹرک اتے نمونہ بنیا خبرے کی ثابت کر رہیا اے۔ کوئی کپڑا دو سریاں توں پھڑ کے اک دوجے دا چھتر پولا کر کے انقلاب دیاں راہواں سدھیاں کر رہیا اے۔ ذرائع دا آکھنا اے کہ پچھلے دیہاڑے انقلاب آؤن ہی آلا سی کہ مینہ پاروں بھجدا ٹھردا انقلاب فیر پچھاں نوں دوڑ گیا۔ مینہ کھلوتا تے دھرنے والیاں بھجے ہوئے انقلابی سکنے پا کے فیر نویں سرے توں تبدیلی سرکار نوں گھر ٹورن لئی سائنس لڑاؤنی شروع کر دتی۔ ہن ویکھنا ایہہ ہے کہ مولوی فضل الرحمان تے اوہناں دے منن والے ایہناں سائنسی تجربیاں دے ذریعے انقلاب لے کے آؤندے نیں یا فیر منہ لکا کے نیویں نیویں ہو کے واپس پرت جاندے نیں۔